माथेरी जी, मैं तो अपने आप से इनको पहले खाना खिलाता हूं। तो वजीर आजम दबल मल्क, वजीर आजम मैं अपने खादमों और नौकरों को अपने आप से पहले खाना खिलाता हूं, फिर बाद में मैं खाता हूं। मल्क देता हुए नलता उसको खैर अंटरकान दगा सुच खीर दलूर वादी पे अंटरकान के ये अफसर पर केदल था दलूर वादे कड़े वो लग कर उपाय बेले तो वो लग कर दा बोल जमरदार हो ना कि वस में प्योर है मुंग दलूर वादे जी कहू कि दो जोड़े और तमें शुक्र है आओ दगा दा सवर तो इसका दलूर वादे दे पे अंटरकान के वो लग का दादी द कम से न रावड़ी द बदले वस रहा तो वो लग कर उपाय और द सेनेट द पारा इजलास पे अंटरकान के न चरोटा वो खोड़ा ईश्वर न जमुंग चीफ मिनिस्टर साहब के तकरीर को चरोरा दे सड़ी लखो बहुत सपोर्ट और कहो इधर कच्चे दे नमक कम हो पारो मलक दे लो भी दी टेकी दी मखोल दे संग गए ही दा सीयू रोड़ा का पलारा गलत तेरे दे गल न जुआरो के नोर गल पटना अस्त चे पटना अस्त न दे गलो और तावाज को दे पटो गलो चे सो किया ही ना गलो और तावाज को चे संग गए ही दा सीयू बदवी पूछू छे दाम गली बस तीर न चेसंग यू दगसी दी चेसंग दी दगसी यू ठीक सो रोजे मोजे कदा जान लम से जोड़ रहा जोड़ करे दामा चे दर तसोए पिकावड़ा दा बल सारा दिन नीम अकड़ा रोजा माते रे बल सारा दिन नीम करो द बल दे से लग देर ख्याल सातलो जान लब दे तो खा जोड़ शी नोर दमल गम कवे दामल कुना सहला बियावड़ा बारा तिंगी की ना दौलत नन चुमरा द मुसलमान मुल्कों ने सारा दे दुमरा दौलत नन द जापान और द रूस और द अमरीके सरम निश्चित द काफिर टोल मुल्कों ने चिदी अगर द मुसलमान मुल्कों पर दौलत बने चली द सऊदी अरब दौलत चिदे द अमरीके बैंकों ने द सऊदी अरब द दौलत न डकती न दौलत है तुमरा दे चे टोल अमरीका द अगर पर दौलत चलेगी और दिफाई कुवत दुमरा नौ जोड़ करे कि सख्त पिराला अमरीके ते वेले चाल उसरा शमा बचका दे तलक सोच पकार उस खलक लगिया दी सद्दाम हुसैन जंग बंद को वले बंद को दाख वले बंद को या बंद वाले सोन पदे तासु सपोएगी या बल पे सपोएगी या तो पाकिस्तान के बल आपसोक पे सपोएगी के जंग बंद वाले शो रवान वाले हो मुंह खुद मयानो रुड़ाई चे कमजे के गिरजू मगा जहरा तखकारिया गए ना बार को माटो नजर न ले नुस्का सो चरता चे को दुकान के नहीं खेओ को बदे को खाओ बदे को नदवानो कावम वेली पागे ममजान न द सदर बुश जामन जोड़ करिए हो लगे एक लते गई सद्दाम हुसैन यो रिकॉर्ड कायम करो दजम के द पासा او کافر ملکونو ته او خودل چه پا مسلمانانو کم داسی او نر که دیشی چه چا پا سلویخت او دو میاشت جنگ که لس زل ده بین الاقوام اسملی را غخته او میتینگونه پی اکرا دا پا تاریخ که روم بی جنگو پا دیتا سو سپوی ده بین الاقوام کانسل را غختل داس ده توکو خبره نده واحد سرے صدام حسینو چھ دا بین الاقوام کونسل چھ دے اغای پا لرزان کیا چولے ہو او پا اور والارو چھ دا با کی گی چھ ورشیو گو رئی دا امریکی مری اوڑا دے امریکی لشورو کری دی زمان دا امریکی خرائیو نا چی دی دی غگ نکی چھ چم رئی اوڑا ورشی دا جاپان مری چی دی جاپان لے اوڑا شورو کرد دہراک بمبارے صرف تاسو ماشومان مر کری دی پابادوم بمباری کرے دا دیرا تر اس پوری یو جاز نہ دے تباہ شے یو جاز ستائے سون جازو نہ تباہ کری دی نو عراق پا ملکی اور ریکارڈ قائم کو اس دا دے شاخے تاخل زامن کی نی وہ دے عراق پیسے راغلی وی دے خلکو تا چه دغه دا سور توی زما پا حق که جلسی او کئی و تقریرو ناو کئی و دا دی عراق پیسی را غلی و نمال که دی عراق پیسی را غلی و دیر شکر دی مسلمان ملکو من خطول مرد مسلمانانو خیراتو نا خوڑلی شرمیدلو تاسو لخود امریکی پیسی را تلی کنه لگا
بے حیا او تاسو خدا امریکی تالی سٹ وئی او دا امریکی خیراتو نام خواڑا زکا دا مسلمان دا کور خیراتو خرم زپ بدنخ کارم زکا دا غد کور ختمو خرم زپ بدنخ کارم زکا دا غد مری علواو خرم زپ بدنخ کارم تیل شرم پکار دے چی دا صدر بوش دا سر نتاو شوی چندی تالا رات لیا تا پڑی شرم ہو گئی حیاء ہو گئی دا خبرم پخلا چنگ رہت دے ریک نا پیچی ریت عراق چچالا پیسے لے گلے ننن بے دمرا قوت نوے چھ دو دیرش ملکونو سر جنگے درے زمان پہ دے خبرو پوئے گئی عراق چھ پیسے سعودی عرب چھ دنیا آنگا بنگا تا پیسے لے گی دلہ سورزو دفاعی طاقت نو دے جنگ کولو کویت چھ دنیا کے امیر ترین ملک دے کویت امیر ترین دے زمان کے دے پاس دے کویت مرا دولت چا سر نشتا لیکن چھ دولت یا ٹول امریکہ کیوں دو منٹ جنگی کرے دو منٹ خود عراق فوج پہ اور غلے نو بے مخ سرا وہ تختے دو دو منٹ جنگ دفاعی قوت ہے نو عراق پیسے چالا ندی ور کری زکا دا دو دیر ملکون سرا او دا دو دیر سنڈاگان سرا دو میاشت ڈغارے ہو والے او دا سے ڈغارے ہو والے چھ دا غی زرگون امڑکڑا او پخپلا با پکی شلگونم نہیں مڑے انشاءاللہ داغوی سون جازون تباکر او خپلے تماما فضائی قوت جدے اگا محفوظ ساتلے پا ایران کے والار سا پا بغداد کے دزمک اعلان دے انڈرگراؤن والار دوی با پی بمبارے ہو کہ اگیب پی یو مردکے ور خوش ہے خوچی یو مردکے بے ور لڑا کسے با پا اسرائیلو کے با دخزو نرو ہاڈو نا فیل صدام خو دے اسلام پوز ای خی دے نواز شریف رو رو ایلی دی چھ صدام حسین دے اسلام پوز اگو سکا مال دے اسلام پوز استا رو رو گو سکڑا دے اسلام پوز تاسو گو سکڑا چھ دے مسلمان پا مقابلہ کے تاسو دے امریکی مرگری دے اسلام پوز اگو تاسو گو سکڑا صدام خو دے اسلام پوز ای خی دا کہ تاسو ہوئے چھ دے ایران دے عراق طاقت نو دو دیرش ملکونو سر دے جنگ کولو نو جنگ بے نکو لے کن نو تاسو پاکستانیان یہی کنا یہی کنا دے مبارک ملکی اندوستان 90 کروڑ دے او 30 کروڑ ہے ٹک دا تا دو زل پا کشمیر دے اندوستان سر جنگ کرے دے کنا دو دلم کرے دے کنا نو دا 90 کروڑ سر 10 کروڑ جنگ کولے شی تا والے کو اس بیا تیار دے کا خیلی زان لزے میں خواہ ہوئی چی کم طرف تا بمنڈے وائی ایمان دے تا وائی لگن دے اختلاف ور تا پا ملک پیدا شی ایمان دے تا وائی دا 90 کروڑ دنیا وزیر اعظم دے ہندوستان استعفا ورکڑا کنا سے چل شو مل قرآن ایس نوشی لغن دی اختلاف ورطا پیدا شو اگوے نا زمان ملکی او پیس ملے کی چھ لگم انتشاری زددا سے ملک وزیر اعظمین کو راجہ اگاندی تے پیشکشو کو جتا وزیر اعظم جوڑ شا اگوے نا بیا الیکشنو کا صدر تے ہوئے بیا الیکشنو کا چھ زمان مکملا اکثریت راشی آگے نرستو با بیا حکومت جوڑوں بیا الیکشن اصول دیتا ہوئی ننستا پا پاکستان کے مولانا عبدالستار نیازی ولی استعفا ورکڑا ولی استعفا ورکڑا استعفا زکا ورکڑا چاپا دی ٹول دورو کے نواز شریف سراو وہ ور سرا کنا ہاں مخوار میں کب خبرو پوئے گئی کنا ور سراو پا دے ٹولو دورو کے نواز شریف سراو ناغولی دا چھ دے قوم لپسترگو کی سا چھئی او کار چاہ دا پا رکھئی کار امریکی لکے او قوم لتاثر ورکے چھ دا امن مشن باندے گردو نو چراغے آفرین دا دا پا مورو پلار استفاع ورکا چھ دا دا سے ملک وزارت زادو قوم اس پکار زمونگ دا ملک دے نورو وزیرانو تے دی
دلتا دا صوبہ کی چیزی دا چنڈال چوکڑی دمم کو کتو تو استعفی اور کی خدا امر کا شرم نے دلو ہم کتو د مولا ایمان پرونم د مولا ایمان پسن 88 کیم قتلو پسن 88 کی چار یو ممبر پر 2 2 کروڑ روپے خرچے دو او د جمعیت العلماء اسلام ممبران چا خرید کری نہ پدے ٹول کیبنٹ کے یو گیرے والا ہو لو یا شملہ بے پسر ہوا خلق بیل دے شملے تے گرا دے شملے ایمان مکت ہو او دے پٹکی ایمان مکت او دا نور مگو ردائے وائیں دے او دائے بائیں دے او دائے ٹھائیں دے او دائے کھائیں دے او دائے ایمان مگو رے بل پلے قہر زمان دا ملک اختا دے آرہ اور راز میٹنگ دے او میٹنگ میٹنگ دے او میٹنگ وقت دا امیر سے پتو پا اولا گئی خجر تا کار خو مکئی کر میٹنگ دے او میٹنگ میٹنگ دے چائے دی او بسکٹی ڈنر دے او بسکٹی عائشائیہ دا او زہرانہ دے او میٹنگ بلکار نشتا سکیم نشتا دالا کے خدمت نشتا کدالا کے خلق چگا ہوئی چی اسپتال پکار دے خلقو بیڑا تباش ہوا پدی کوٹ روڈ ہے او اسپتال پکار دے تولو مومن دو چگے والے اگر اس پہ جل سکے دا خلیل مومن چی دی مومن دے بارے نا چی والے دیتا مومندان ہوئی تو چرا دے خوش دیتا خلیلان ہوئی مومن دو چگے والے چی اسپتال پکار دے زچ پہ را پاسے دم مل چگے ہوئی ہوئی تاسو مومن پہار الیکشن کے ارباپان پاس کا ہوئی ورشی کنا او دا دی گرگرو نے انہی سی او پا دے سرک راک آگئی چی دا سن 40 نا تا پا دے علاقے میں بر را روانے ترو سپورے دی یو امرجنسی کہ جوڑ ٹیم را تا جوڑا نکڑا خڑ سیلاب میو سا خان اور باپ تا ڈوٹی گے دے نشی ورشی میں کہے چی تجویز پیچ کئی جی چی لگ دے چی چی تجویز پیچ کئی دا ممبر ہم سلا جوڑ کرے دے کہ اس مالی او بلٹ کے ادھر تاو کم ویلنا نا بلٹ کے مل دنگ ویلنا نا ممبر زک سلا جوڑے یہ سرے چی دالا کے کونسلر جوڑے او دا کونسلر دا مطلبی چی زمان ویڑے بسفائی زمان سرک بسفائی ٹھیک نا جی یہ سرے چی دا صوبائی سملے ممبر جوڑے مالا با سرک جوڑے مالا با لارے جوڑے مالا با اسپتال جوڑے مالا با ڈسپنسری جوڑے مالا با دا ماشومانو پریمری سکول جوڑے ممبر خو خلق دے لے گوڑے نو چھے دینم نشتا مذہبم نشتا اسلامم نشتا چرتا ڈسپنسریم نشتا پریمری سکولم نشتا سرکم نشتا تورش پا دے سرکونو دا ڈیرانو ناو گو او دا گندو ناو گو رچی پی پراتے دی یاو دا لیوزوی چرتشتا چووی چلگا داوالی یاو ہاں ابل اور لندائی کے مرے شویو نو وزیر اعلی دعا ترات لو نو دا صدر دا طرف نہ لارا او سرکے والا ٹول ٹک کو صفا اکڑو جوڑ را جوڑ اکڑو چی چیف منسٹر پہ لارا زی دا دے لنڈائی پہ سرکے را نو اس تو زکا چی دا لنڈائی پہ سرک باندے ورشا غل درا پراتا دا نو پہ دے را نو اس تو نو خدای پہ جندل ہے قوم یہی خدای پہ جندلی ہے او خدای بم نورم کا خیری زلیلی او خوارائی بم او نور بم امرا سوا کئی آسمانی آفتون ہم در باندے شورو شوی دی آسمانی آفتون ستا ملک دا اسی متحمل نہ دے ایس یو گلچ کا زلزلے دے پہ خور لور کرو ستا حکومت با بیا دنیا تا پیل کئی جالا کمبلے رو لے علا غرشو شلائے رو لے گے علا تمبان رو لے گے پہ چترال کی یو کلے وران شوی دے سے با دا دنیا نے خیراتو نا او گختا او خیرو نے دا دنیا نا او گختا ماوی چی دنیا نا خیر و خیرات غواری نو تاسو دا اقبلی شیروانای خون چالا ورکی کن زمون دا وزیر اعلی وزیر اعظم سب شیروانی چی دا نیم گنٹا پس یو شیروانی بدلی کئی کن کئی نیم گنٹا پس او یو کسم واسکٹ بدلی صدر سب زمون چی دے نیم گنٹا پس پا مخ برش وی او زان برابری او شیروانی بدلی او واسکٹ بدلی ایمان خود دیتا وی چی ایسار سڑے ہوگی ایسار دا مانا
چې کم سیزونه دی دو دی یا درې دی یو ځان لپریدا یو بل لورکا ابل اورز ما ته چار دا خبره مې وکړه ما ته چا وی تام دا چل کړی لس مالاو راشی زګوالر زګوالر مالا د لندن نه راغلی نوی بنینونه په خدای قسم چې ما غریبانو علماو ته ورکړي سکالې مالا درې چوغې راغلی وې درې چوغې درې چوغې او درې واړه چوغې مې درې بزرګانو ته ورکړي دي یو لمیم جومات له یوړه وروا مې غوستا بل لمیم راوغوښته په دکان کې مې ورواغوستا بل لمیم جومات له وروړه او پدې مې واغوستا ازما خپله چې کله کله زه غوندم د دې شل کاله وشو چې موږ ماله یو چترالي راوړل بنینونه د لندن نه وي دا زه خپله چې اغوندمه دا د امریکې د کباړ بنین دی په 45 روپۍ مې اخیستي چېرته په شل یا په دېرش وی نو نه دا زما عقل چرته منی مال دا د خدای بله مهرباني ده چې دی د شلو روپو بنین او په ما کې د زرو ښکاري ستا مال یې د خر شکل دی چې د زرو واغوندې دانې درکې ښکاري بوتان دی خراب دی بت دی مردار دی تاسو خیال راغی نو ایثار دی ته وایي چې اول به د خپله کوره شورو کې د خپله ځانه به شورو کې ایمان دی ته وایي نیمه ګنټه پنځلس منټه پس پړک بل ډریس پړک بل ډریس پړک بل ډریس پړک بل ډریس ایمان دی ته وایي ایمان خدای ته وای حضرت عمر په باغ کې ناس دی د قجورو او کمیس ته لګیا دی ټاکی ګنډي کمیس ته ټاکی ګنډي نو د شام یو سفیر راغی خپل کاغذات یې پیش کول امیر المؤمنین ته چې راغی نو لرې ولاړ دی اوس د یری ورنږدې کېږي نه او حضرت عمر لګیا دی ستن او تار ورسره دی او ټاکی ګنډي چې داسې ورته وکته ورته ویل تعال لا تخف راشا یریږه ما چې نږدې راغه کاغذات یې ورکړه ویل ولې نه راتلې نږدې ویل یا عمره زما دې په خدای قسمی سفیر خو ډېر لوی سړی د بل ملک چې ما تا جرات نه شو کولی چې تا له نږدې درش او ناس په ځمکه دی او کمیس ته ټاکی ګنډي ویل چې د مسلمان قوم داسې راهنما وي اگا قوم بچڑے اللہ نہ ذلیلے امیر المومنین دے او کمیس تا ٹاکے گنڈے پا ممبر ولار دے خطبہ ہوئی کمیس لگ اگد دے یو غلام را پاسے دو داسے او دے گریوان نے انی ہو او ارتل کینا خطبہ مو آیا دا دا پیغمبر ممبر دے وی چھو والے وی پا مال غنیمت کے سادر راغلے وی مونږ ټولو کې کمیسونه جوړ کړل زمونږ کمیس ته لند لند جوړ شو او داستا کمیس اوګت دی معلومیږي دا چې تا ځان له دوه صادرې ساتلې وې نو ته څنګه امیر المؤمنین او د مساوات خبرې کې چې ځان له دوه صادرې ساتلې وې او مونږ له یو یو راکړې حضرت عمر کېناست ویل زه به تر هغې خطبه نه ویم چې د دې غلام د خبرې جواب مې نه وي ورکړې اوس به څوک وکړي یو د پولیس پای سره به تاسو خبره وکړي اس پای چې درته جو شیخ د خرج دا شراب در باندې ولګي ها جی قانون دې لاس کې واغست جی به جی د څه کوي کنه الله حضرت عمر دې امیر المؤمنین دې غلام تا وی خطبه نه وی غلام مرئی تا وی مرئی تا چه ترسو مستا ده ده سوال جواب نی کرد زوی تا یوازو کن ویل بچیا دیکھ وراش چه زوی را غیزان سره دا سی حد رول ویل زما دا کمیس بچیا ولی اوگد ده استا دا اوگد ولی جوڑ شوی ده ویل پلارا مال غنیمت که چه کمی سادر را غلی وی نو یوی سستا خپلاوا او یو ما خپل صادر در کړو نو د دوه صادرو نستا دا کمیس جوړ شو نو زکه وګد راغلی ا غلام ته وی چې یو صادر مال مې دی زوی را کړې نو غلام ورته وی چې اوس پاسه خطبه وایې ایمان دې ته
نو عزیزانو دلره نه دزی هر سره کئی خود دزو پتا و مغا چاہتا لگی چه سوک دزو کیوی د دو دیش طاقتون و مقابلہ بام دا عراق خلقو تا پتا لگی دا دما پا خبر پوئے گئی دا زور با مغا خلقو تا پتا لگی دا نن دا لندن سپی گرزی سپی او دا امریکی سپی گرزی او سروے کئی لگیا دے پا پاکستان کے چی دا عراق سرا ام دردائی دا چا چاوی سپی گرزی نو دا سی سپیشتا پا پاکستان کے چاگی ورتوی جی عراق پاگلو لیوانیو دماغی خرابو ایسی جنگ کولو دا سوال او اعتراض خو بیا پا امام حسین مو کئی کنا امام حسین پا کربلا کے 72 کسانو کنو او دی یزید فوجیان زرگونو کنو نو بیا امام حسین باندیم دا الزامو لگوئی چی طاقت تینو نو جنگ دی ولی کولو التا سوال دا طاقت نو سوال دا دیو چی امام حسین وی چی زانو بچی قربانو خو دا شریعت دا دشمن دا بادشاہ پا لاس کے لاس نگدم امریکی تا جھکیاوی گمنا زان قربانو فوج قربانو ملک قربانو دا امریکی حکم بنمنم بین الاقوام یو ادارہ دا چاگا دا ٹول ملکونو کنٹرول کئی دا غی چکم قانون و پالیسی دا بیا غی چکم فیصلہ اکڑا غب منم زمان بدی خبر پوئی گئی صدام حسین جنگ دا یاری ندے بند کرے دا دا بین الاقوام فیصلہ وا پا خبر نہ پوئی گئی جنگ اندے بند کرے دے کچا در سر اکڑتو کو دا زمان تخرونو کیسٹم خلقہ ہوئی کٹک چاہو کو کنا دا دی گرگرون اینی سے اول خوئی پا دا زمک ازمک ہو لئی چی دا غول متیازی تی پا پرتک کیو بے گی او یا اینی سے یو مال ایرا ہو لئی تا سو پوشی پا خبر خبر داوا نظم عزیزانو انشاءاللہ دا عراق زمکے پا دنیا کی نمرو خانو او پا اسرائیل خبری نکو بیگا دا صدر بوش خپل تقریرو خپل تقریر چی دا فلسطین او دا اسرائیل و مسلم حل کول پکار دی دا دا امریکی خبر آو خو صدام ور تا زورو خودو کنا چی واللہ کا دا اسرائیل پریدم چی پا ایٹم بم میں نہیں علی زوری نو اس بوش سر یارا دا چی اس دا دوی سر اس خبری کول پکار دی چی دا گڑ جوڑ موشی دا یارا و دا گیدر ور تا چا پکونا کے بوش تا کے نول کینی بوش او دا خبری کول نو خبر بانے زان پویا ہوئی زان نا یو خو لیڈرگی ما جوڑا ہوئی زمونگ دادا سی بدقسمت ملک دے چار سڑے لیڈر گے اور سڑے کچھ سار رہ پاسی تو ٹپس کن دے اخبار تو گوری نو ٹول عورت بلگی آئی زان نا بید جنا سے پرائے جوڑ کری او سیبا او بوش داسی ہوئی او پلانی جسی ہوئی نا نا گور بچوف سوک دا گور بچوف پر کٹے دے سوک چی دے دا صدر خدای تا گو رئی دی خپل حیثیت تا گو رئی خپل زانونو تا گو رئی کئیس در ننکی گی دا دعا کوئی چه خدای دا مسلمان بول بالا کے اس عربو تا احساس ہو چه اسلام ایک بلاک جوڑو اس ور تا احساس ہو کرو سنو اس ور تا احساس ہو شو چه اسلام ایک بلاک جوڑو کہ اسلام ایک بلاک جوڑ شو دا امریکہ و جاپان و روس قسم پا خدای دے چی دا عرب پا مخ کے بعد اسپو گندے منڈے ہوئی عرب و ورشکنا پا مکہ کے اگورا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل جو صحابہ گزوس خدای تاوئے دا مخامق غر چی دے دا با خدای مالا اس دس رو ضرور تا ورشا پا ٹولا مکہ کے سرون دا آگا غر نرو دی چاچے چی دے پیغمبر دا گوتی اشارہ شئے ہو دو مولا غر نصر روز پا عربو کی اغا شیخ خدای پیدا کرے دے چی دزمان کے پسر ٹول دنیا ور تا خدای محتاجہ کرے دا چی اغا پیٹرول دی
اگر شیپ کی خدای پیدا کرے نو کہ اسلام ایک بلاک جوڑ شو نن ترسو گورا درسل ویخ کالو شو من پاکستان ایٹم بم جوڑو لتا امریکہ نبی درسل ویخ کالو صدام جوڑ کرے دامن نے چلے والے والے وغیرہ ایٹم گور زائی.